السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہسدے رہو، وسدے رہو تے کھیڈدے رہو۔ بابا فیصل آباد والا بولدا پیا تے سلام عرض کردا۔ اج اسی پنجابی ماحول دے اتے گل کرنی اے، کلچر دے بارے، بھئی اوہ چنگا کہ ہن دا حساب کتاب چنگا، جٹ صاحب۔ تے بزرگاں کولوں پچھنا اے، ماشاءاللہ ساڈے محترم ہے، انہاں کولوں اساں پچھنا اے بھئی کی حالات تساں ویکھے سی پنجاب دے متعلق تے پنجابی کلچر دے متعلق، اوہدے تے تھوڑا جیہا سانوں دسو۔ اوہناں کول بولیا نہیں جاندا۔ اچھا، بولیا۔ جٹ صاحب، تسی دسو۔ اسی ایہہ جنا کو دیکھیا جی، اوہ حساب نال کہندے کہ پہلا ماحول وی چنگا سیگا۔ جی۔ اوہ وقت وی چنگا سیگا، دوست وی اچھے سی، اخلاق دا اک دائرہ کار وی اچھا سیگا۔ اج دے دور چ ساریاں چیزاں ختم ہو چکیاں، اوہ محبتاں، اوہ چاہتاں نہیں رہیاں۔ تے سانوں بڑا افسوس آ کہ سانوں بار بار اوہ جیہڑے وقت آ، اوہ یاد آؤندے آ۔ کہ اوہ ہونا چاہیدا سی۔ اسی کہندے محبت ہونی چاہیدی آ، کوئی تازہ ساگ، کوئی روٹی، کوئی مکی والی روٹی، کوئی ویلنا چلدا ہووے، لسی دا کوئی ڈبہ ڈُبہ چلدا ہووے۔ ڈگے وی چلے گئے۔ ڈگے وی چلے۔